السلام علیکم، کی حال ہے پھلاں آلیو؟ ٹھیک ہو؟ اور سجنو تے مترو تے بیلیو، تے سجنو تے مترو بیلیو، میں آیا سی ایتھے، سر دے کول آیا سی پڑھن واسطے، تے سر تے ملے نہیں آ، اک دن پے آئے نیں تے واپس جا رہے آں انشاءاللہ گھر۔ تے ہور تسی سناؤ، ٹھیک ہو تسی وی؟ امید ہے سارے بھرا خیر خیریت نال ہوندے ہیں۔ تے نالے ویکھو نظارہ، ماشاءاللہ، اج دھپ تے بہت چلی ہے تے نالے ٹھنڈی ہوا ہے تے نظارہ فل آ رہیا۔ صحیح ہے۔ ایہہ ویکھو ٹاؤن ہے ادھر۔ ٹاؤن دے ایتھے بلب بلب بلدے پئے نیں، پچھن والے کوئی نہیں ہے۔ صحیح ہے۔ تے نال جا رہے آں گھر انشاءاللہ۔ تے گھر جا کے ملنے آں فیر تہانوں۔ تے انشاءاللہ تسی ساڈے نال رہنا ہے، ساڈے چینل نوں سبسکرائب کرنا، لائک کرنا ہے تے شیئر کرنا۔ یار تسی ساڈا ولاگ ویکھ لیندے جے تے تسی ساڈے چینل نوں سبسکرائب ہی نہیں کردے آ، پتہ نہیں کی ہے تہانوں۔ تے تہانوں نظارہ دکھانے آں، ویکھو ایتھے پتہ نہیں اج کوئی فنکشن ہے یا کی حساب کتاب ہے، بڑا ہیوی نظارہ شروع ہویا۔ کی نظارہ ہویا ہے، بڑی انہاں ہیوی سیٹنگ کیتی۔ مینوں لگدا ایتھے کوئی جلسہ وغیرہ ہونا ہے۔ بڑے اچی اچی لا رہے نیں، نالے پورا انتظام کر رہے نیں۔ ہے جلسہ وغیرہ مینوں لگدا ہے وے، تے جلسہ جلسہ ہونا ہے، اوہدی وجہ توں نا اک نا تھلے ہی وچھا رہے نیں، توڑ تک انہاں تھلے ہی وچھانا ہے۔ ایہہ تھلے ہی وچھا رہے نیں، سارا کجھ کر رہے نیں۔ چلو پچھنے آں انہاں کولوں کی حساب کتاب ہے اج، بھلا کی کہندے نیں۔ بھائی، اج کی شادی یا کہ کوئی آنا ہے؟ شادی ہے؟ کیہدی شادی ہے؟ تے کسے سیاستدان آنا ہے؟ بھائی کہہ رہیا شادی ہے۔ تے مینوں لگدا محراب خان ہے، محراب خان کندا ٹاؤن ہے نا، انہاں دی کسے دی شادی ہونی ہے۔ تے بڑا ہیوی نظارہ ہویا ہے، ویکھو نا، ماشاءاللہ بڑا پیارا سجایا تے بڑا کھلا کم ہے۔ ٹرک ہی ٹرک سامان دے آئے نیں، ویکھو ایہہ وی ٹرک ہے، اوہ وی ٹرک ہے، سارے ٹرک کھلوتے ہیں تے سیٹنگ ہو رہی ہے۔ لگدا رات تک سیٹنگ ہووے گی ایتھے۔ سیٹنگ تے خیر ہنے کر لین، لیکن عوام کیہڑی ہے کہ مینوں لگدا رات the function ہے کوئی۔ چلو چلنے آں انشاءاللہ گھر جا کے تہاڈے نال ملاقات۔ اک نا ماشاءاللہ ٹاؤن ہے، ٹاؤن پورا بنیا ہے۔ تے ایہہ مینوں لگدا کوئی محراب خان دی کوٹھی ہے۔ جیہڑا ساڈا ایتھے امیر ترین جن بندہ ہے نا، اوہدا نا قدیم ویاہ ہے۔ تے اک نا انہاں لائٹاں لوٹاں وی لائیاں نیں نال، انہاں سارا کوئی رات دا پروگرام کیتا، سارا کوئی کیتا۔ ایہہ کیویں انہاں توڑ تک لائٹاں لائیاں۔ تے چلنے آں اتھوں باہر انشاءاللہ گھر ول، تہانوں دکھانے آں۔ تے تہانوں اک ہور نظارہ دکھانے آں، اوہ اگے کیہڑا نا اج باہر ہی ہر چیز رکھی ہے تے سیٹنگ سوٹنگ کر رہے ہیں۔ تے کچیاں سڑکاں نیں نال دیاں، موٹر سائیکل وی پھسلدے پئے۔ بڑا ہیوی نظارہ تے ماشاءاللہ جگہ وی میرے خیال نال سستی ہونی ہے، ایڈی مہنگی جگہ نہیں ہونی ہے۔ لوکاں کوٹھیاں بنائیاں نیں، پورے نظارے کر رہے ہیں۔ ویکھو، ایہہ وی سامان لدیا ہے، سارا لدتا ہویا ہے وی۔ کیویں سیٹنگ کردے پئے نیں، پوری عیاشی کر رہے نیں۔ ایہہ ہی تے فائدہ ہوندا ہے، روپیہ روپیہ ہووے تے۔ ہن محراب خان دے ماشاءاللہ اوہدیاں اپنیاں کوٹھیاں نیں، فیر اپنیاں اوہدے بنگلے نیں، اپنے کاروبار کردا ہے وی، اوہدا کاروبار ہے، ٹھیک ہے۔ تے ایہہ نال فیکٹریاں دے ہوٹل ہوٹل ہے، کیہڑا کوئی ایتھے مزدور وغیرہ آندے نیں، روٹی شوٹی کھاندے نیں، انہاں واسطے انہاں بنایا، ٹھیک ہے۔ تے ایہہ اگے KPS school آ گیا۔ ایہہ KPS school بنیا، ایہہ KPS school, ماشاءاللہ بال ویکھو کنے۔ KPS school ہی بڑی عوام، ماشاءاللہ ویکھو کنی عوام آئی ہے KPS school. KPS school ہووے کیہڑے، کناں دے امیر بچے پڑھدے نیں۔ ایتھے تے غریب پڑھ ہی نہیں سکدا نا ساڈے ورگا۔ ایہہ اوہی پڑھ سکدے نیں کناں دے مطلب روپیاں والے تے کاروبار والے بندے نیں، یا نوکریاں والے نیں، چنگے نوکریاں والے کیہڑے بندے نیں، اوہی پڑھ سکدے نیں۔ دوجا ساڈے ورگا تے عام بندہ پڑھ ہی نہیں سکدا نا۔ اک اک فیس وی بچیاں دی وادھو فیس، تقریباً 15-15، 20-20 ہزار بچہ، جیہڑا نرسری دا بچہ ہے، چھوٹی کلاس the بچہ، اوہدی اینی فیس ہونا۔ صحیح ہے۔ اک ایہہ ویکھا، ساڈا بچہ KPS پڑھ کے آیا۔ بھائی نیں، ہمسائے نیں میرے، میرے کول نال ہی گلی دے وچ رہندے نیں۔ تے ایہہ بھائی وی KPS school پڑھدے نیں۔ تے بھائی کیہڑی کلاس پڑھدے جے؟ میں نویں چ پڑھدا بھائی۔ نویں چ پڑھدے جے؟ ہاں جی۔ صحیح ہے۔ کنی فیس دے رہے جے ایتھے؟ میں 5800۔ 5800۔ اک KPS school ہے، باجیاں the face ہی بڑی ہے، بڑی ہیوی ہیوی فیس ایہناں رکھی ہے۔ تے ہور کی خرچہ پانی ایتھوں دا؟ ہور روز دا خرچہ لے کے جاندے آں 100 روپیہ۔ صحیح۔ تے اوہدے نال پین پون، مارکر مورکر، اوہ الگ سسٹم ہو گیا۔ تے ہور فیس توں علاوہ ہور کی، ہور وی کوئی لیندے نیں پیپر پوپر یا کسے ہور؟ اوہدا 1000 روپیہ الگ دینے آں۔ اچھا، اوہدا 1000 علیحدہ دیندے جے؟ 1000 الگ دینے آں۔ صحیح ہے۔ کنا کو خرچہ ہو جاندا جی؟ ہو جاندا کوئی 6-7 ہزار۔ 7000 روپیہ۔ تے اجے تسی پیدل جاندے جے میرے؟ ہاں جی، پیدل جاندے جی۔ صحیح ہے۔